الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صدق اللہ العظیم قال اللہ تبارک و تعالی فی مقام آخر فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما سمل کر پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ و علی آلکا اللہ دی حمد و ثنا اور آقا کریم دی بارگاہ دے اندر درود و سلام اور یہ دعا کہ میرے خالق میرے مالک ساڑھے اس بھائی دی اس محفل پاک نو اپنی بارگاہ اچ قبول و منظور فرما اللہ تعالیٰ اس محفل دی وجہ تو اس دے جملہ خاندان دے افراد اور بالخصوص انہاں دی زوجہ محترمہ اور انہاں دی امی اور ابو جان جو دنیا تو پردہ کر گئے خالق انہاں دی بخشش فرمائے جنت الفردوس سے چالا مقام نصیب فرمائے حضور دا دیدار اور حضور دی شفاعت نصیب فرمائے توشی مسلمان ہو نبی دا غلام ہو اللہ سونا دعانو برکت عطا فرمائے خیر عطا فرمائے عزت عطا فرمائے اور حضور دے دین دی سمجھ عطا فرمائے میں جو گل کروں گا نا تو اٹھے نال انشاءاللہ دھن سمجھ آئے گی سمجھانا میری ذمہ داری ہے دعا کرو اللہ تعالیٰ منن دی توفیق دے لے آپ چاہیے تو شاید نہ ہو سکے اللہ چاہے تو شاید سب کچھ ہو جائے تو میری دعا ہے میرا خالق میرے مالک دعانو تمینو عمل کرنے دی توفیق عطا فرمائے قاری صاحب بیٹھ سیب صاحب بہ جاؤ میں دن سمجھانا ہے اور جس ٹائم تک میں یہ محسوس نہ ہوئے کہ اگلا بندہ نہیں سمجھ رہا میرا گل کرنے تے دل نہیں کرتا یہ میری نیچر ہے کہ دعانو سمجھ آوے تے تاں میں گل کرنے دا مزہ آوے نہیں تو گرمی چ میں کیسا استبانے جہانگیر مڑ بھی راضی ہے میں تقریر نہ بھی کرا ساڑھا یار بھی ہے عقیدت مند بھی ہے محبت بھی کردہ ہے پیار بھی کردہ ہے جملے محسوس کرنے نے اللہ تعالیٰ برکت دے وے اسی نبی دی آل نال محبت کرنے ہیں اصحاب نال بھی محبت کرنے ہیں عقیدہ ساڑھا محذب ہے جس کا نام ہے آل سنہ اللہ نو بھی مننے ہیں اللہ دے نبی نے بھی مننے ہیں صدقے نبی دے ان دی آل بھی مننے ہیں صدقے نبی دے ان دے یار بھی مننے ہیں تو یہ جملے نو سمجھو میں لذت آوے اللہ بھی مننے ہیں اللہ دا نبی بھی مننے ہیں صدقے نبی دے نبی دی وجہ تو نبی دے پیار تو اساں ان دی آل نال بھی پیار کرنے ہیں نبی دے پیار تو اساں انہاں دے یاراں نال بھی پیار کرنے ہیں جیڑا سن دیندے نا مشورہ کہ اونو چھڑ دے تے اونو چھڑ دے تے اونو چھڑ دے بڑا سمپل جا جواب ہے میں خود پسند کردہ تے چھڑ دیندہ میری ذاتی مرضی ہوندی تو میں چھڑ دیندہ بیٹھو کوئی صلاح لیندہ تو میں چھڑ دیندہ جدو نہ میرے کو پوچھیا گیا ہے نہ میرے کو صلاح لے کہ میں نے حکم دیتا گیا ہے کہ اینہ نمان میں نخر کران تو میں پھر غلام ہو سکنا ساڑھا ایک کو عقیدہ ہے مولا تیری وجہ تو تیری آل دے بھی غلام تیری وجہ تو تیرے یاران دے بھی غلام اور ایک جملہ عقیدے دا یہ دل دو تے لکھ لو اللہ تعالیٰ دون برکت عطا فرمائے صدقے سونے نبی دے پیار دے اساں ان دی آل بھی ساری دے غلام تے صدقے محمد مصطفیٰ دے پیار دے ان دے یار بھی ساریاں دے غلام میں ممبر تے بے کے دسدہ پیا میری چل دی تو میں کئی بندے چھڑ دیندہ میری مرضی لیکن میری مرضی نہیں میری پچھی نہیں میرا حکم ہی نہیں میرا ٹیل ہی نہیں میرا ایک کو عقیدہ ہے غلامی آڑا کے سنیا جدو تیرا حکم آ گیا اساں کوئی شے ویکھنی تسی کو شے لیندے پیو نا
پیر آ کے سونی ہے تو آنا بس بھئی دے چھڑ اسا چیک ہی نہیں کرنی پیرا آکھ چڑھے ہے جدو تیرا پیر آکھے بھی یہ شے صحیح ہے تے تو اوکے کر چھڑنا ہے جدو اللہ دا قرآن بھی آکھے محمد مصطفیٰ دا فرمان بھی آکھے کہ میرے یارہ نال پیار کری تے میری جان اسی کائنات دے تمام رشتے ناتے چھوڑ دیاں گے نہ سرکار دیال چھڑاں گے نہ سرکار دے یار چھڑاں گے اور اگلا جملہ سنو عقیدے تو بھی محبت ہے انہاں دے نال اور ذاتی محبت بھی ہے جدوں بھی محبت ہوندی ہے نا وہ کسے دی عادت انداز رکھ رکھاؤ ویکھ کے ہوندی ہے کمڑے نال کو بندہ محبت کردا ہے چوڑ نال تسی آندے ہو جی بندے ہی چبڑے نال کی محبت کرنی ہے محبت بندہ کردا ہے اندی کو کوالٹی ویندا ہے بھی ہوندیاں عادات سونیاں ہون گلاں سونیاں کردا ہوئے کام سونے کردا ہوئے بولدا سونا ہوئے میں ایک کو جملہ بولنا ہے تسی محسوس کرنا ہے اور ان دے اوتے پوری تقریر ہونی ہے کدی سوچیا کر بھی محمد مصطفیٰ دا خاندان کیویں دا ہونا ہے تسی سندے ہو او گلاں جڑیاں کربلا وچ ہوئیاں نے کدی یہ سوچا جب کربلا وچ آئے کیوں ہے حسین کربلا وچ آ کے اچے نہیں ہوئے حسین کربلا وچ آ کے اچے نہیں ہوئے حسین اچے آئے کربلا تا آئے نے کہ سمجھ آ جاوے تا کو سبحان اللہ اچے نہ ہوتے تو کربلا نہیں چاہیے ہونا اچے آئے کربلا تا آئے آئے پیڑا ہی اچے کربلا نہیں اتا کیتا بھی کربلا وچ آئے نے تا حسین اچے ہوئے نے نا حسین کربلا اور تو پہلے ہی دیر اچے ہے حسین جنتی جوانہ دے سردار نے اے کربلا وچ آ کے نہیں بڑے سردار بنے نکیاں ہو دیا کربلا وچ تا اپنے نے جوان ڈا جاوے اے لوگ ہی اور ہے اے کام ہی نہ دے اور ہے انہاں دے طریقے ہی اور ہے تسی بڑے سیانے بندے ہو تسی آندے ہو ایندا نہیں گناہ ایندا پیو بھی انجدا ہے تو یہ ویندے نا بندے بھی ایندا کوئی گناہ ایندا ماں پیو انجدا ہے ہن میں دسنا ہے بھی میرے نبی تے میرے علی دا ماں پیو کنجدا ہے حضور دی ابا جان دنیا تو پردہ فرما گئے تقریر شروع حضور دی امی جان بھی پردہ فرما گئے حضور جان آ گئے اپنے دادا جان کو دادا جان میں وصال فرما گئے حضور دی واری آگی چاچے تھے چاچا حضرت ابو طالب اور نہ گھر لے آندہ فرمایا ہن پتر تو میرے گھر رانے ہن تو تقریر دھیان نال سنیا جی تسی بھی لے آندے ہو بھئی اندہ ماں پہ مر گیا پتر آ جا لیکن جڑا حال کر دیو دوان پتہ ہے کدی انہوں عزت ملی کدی پیار ملیا کدی انہوں کسی نخرے اٹھائے کدی کسی انہوں ناز اٹھائے نہیں صدقے جاواں میں اس گھر تو جو انہیں سمجھ آ جائے میرے مولا علی دی امی جان فاطمہ بنت اسد مولا علی دی امی جان فاطمہ بنت اسد سلام اللہ علیہ آپ عظیم عورت نے کہ آپ دے گھر آپ دے بیٹے بیٹیاں بھی ہیں بھائی جان ایک کون آوے میں جیسے 10 سانگر لونی ایک کون آوے کون آبو کر کے بے گیا ایک کون آوے آواز کلیر آوے تے تھوڑی ساری اچھی آوے تاکہ میرے بھی راوانو گالا دی سمجھ آوے سمجھ ہو دی پئی میں ممبر تو بے کے 10 دا پیا میں دوڑی وجہ تو گرمی برداشت کرنی تو میں گرمی برداشت کرنی کوئی نہیں میں تیزی جو بیٹھے ایسی ہوتے تو اٹھ کے ایسی چوٹ کے آئے اسی چوٹ کے ہوتے مٹ ٹور جانا ہے صرف تاں بوی دے بھی دوانو کو جو دین دیوان ڈا جائے دوانو دا کوئی نہ لاوے دوانو خود اللہ تعالیٰ سینس اور شعور عطا فرمائے تو سی محمد مصطفیٰ دی تیال یاران دے غلام بانے جاؤ پیارے اور جملہ محسوس کریا جے حضور ٹور گئے اپنے چاچا جانا گھر چاچے دے کھانا پکیا ہے کی پکیا ہے کھانا روٹی بھی پک گئی کھانا بھی پک گیا جو اس دورے چ مہیا سی انہاں پکا لیا دسترخوان لگ گیا چاچا بھی بہ گئے چاچی بھی بہ گئی دھیاں پتر سارے دسترخوان بیٹھ تک کھانا آگے پہ آئے دسترخوان بچ گئے چاچا بھی بیٹھے چاچی بھی بیٹھی ہے انہاں دے دھیاں پتر بھی بیٹھے نے 4 پتر نے 2 دھیاں نے
پہلا پتر ہے طالب، دوسرا ہے حضرت عقیل، تیسرا ہے حضرت جعفر اور چوتھے نے مولا علی. یہ چارے پتر بھی بیٹھے نے. ایک بیٹی حضرت ام ہانی وہ بھی بیٹھیاں نے، حضرت ریتا وہ بہن بھی بیٹھی ہے، دو بہناں بیٹھیاں نے، چار برا بیٹھے نے، اماں تے ابا بیٹھا ہے، کھانا سامنے پیا، بھوک بھی لگی ہوئی ہے. کھانا سامنے پیا ہے، بھوک بھی لگی ہے، کوئی رکاوٹ بھی نہیں، روزے بھی نہیں، بھوک بھی لگی ہوئی ہے، پر کوئی بندہ بھی کھانا نہیں کھاندا. کوئی بندہ بھی کھانا نہیں کھاندا. کیوں نہیں کھاندا؟ حضور آن والے، حضور آن والے نے. یہ تین تے مہینے پتہ بھی وہ نبی نے، اجی انہاں کو نہ پتہ بھی یہ نبی نے. کوئی نہیں سمجھ آئی میں تواڈی. تو تے میں تا پیار کرنے بھی ساڈے نبی نے. اس ویلے تو بچے آئے، چاچی تاں تو نہیں بیٹھی ہوئی بھی یہ نبی ہے. تو میں نعرے مارنے بھی ساڈے نبی نے، اساں پیار کرنے کہ ساڈے نبی نے. اس ویلے نبی آئے بھی صحیح، لیکن چاچے چاچی نو پتا، انہاں نو پتا کوئی نہیں سی کہ نبی ہونا ہے. انہاں کہ ساڑھے تو برادہ پتر ہے. دسترخوان لگا پہ ہے تو کوئی بندہ ڈکن نہیں چاہتا. جنے سارے برابر نے، مکہ جانے مانے نہیں. نسلان دا ڈھیر فرق ہوندہ ہے، نسلان دا ڈھیر سارا فرق ہوندہ ہے. جی سمجھ آ جاوے ساڑھے لگ دیا جو غریب ہوئے نا سی درست سے ساڑھ چھڑنے کتے ساڑھے کو یہ دا جی ماں پیو مر گئے تو ہی راکھ لیا. یہ دا ماں پیو مر گئے. سرکار دی امی ابا بھی دنیا تو پردہ فرما چکے ہیں. چاچے دسترخوان تے بیٹھے صدقے جاواں چاچی تو جے ہوندی کوئی ساڈی چاچی چپ بھی کر جاتی تو جڑے تھلے بیٹھے انہیں کوئی نہ کرنا بھی لائے اور تو اندھی اور تک سانو دینا ہی کوئی نہیں ہوندہ تو نہ آوے سانو تا دے اندھا دار چھاڑو آپ پہ آوے گا تو کھا لوے گا تو بات بیٹھے رہیے. لیکن صدقے جاواں میں ماں باپ صدقے جاواں ماں باپ دے نہ پتران تو دیاں تجھے سمجھ آ جاوے تھے. کھانا کوئی نہیں کھا رہا، وجہ سرکار ہونا ہے اسی کھانا تاں کھانا. کیوں؟ چاچی دنیا نو ایک پیغام دینا چاندی آئی اور سرکار نو یہ محسوس کروانا چاندی آئی پتر اے نہ سمجھی تیری اممہ کوئی نہیں، اے نہ سمجھی تیری اممہ کوئی نہیں. میں سگوی تا نہیں پر اممہ ورگا پیار ضرور دے سانجے سمجھ آ جاوے تاکو زبان اللہ. میں سگوی اممہ نہیں لیکن اممہ ورگا پیار تینوں میں دے ساندی. میں تیرے لوڑ جیسا کوئی نہیں. میں نے تو آٹے چو مزہ ہوندہ پہ جملہ سن کے ٹھرنا چاہی دے. سنیا میں تیرے لوڑ جیسا، میں اپنے بال بھیسا پہلا تین دے سان جو انہیں سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. اور جڑا واقعہ ہے نا یہ پتہ کس کیسے لکھی آیا ہے؟ نواب صدیق بھوپالی نے بھی لکھی ہے حدیث نے اور اشرف تھانی دیوبندی نے بھی لکھی اور حدیثاں میں بھی حدیثاں ہیں کتاباں میں. یہ دو مواپیاں لکھی اپنی کتاب میں. کھانے واسطے بیٹھے لیکن کوئی بندہ دسترخوان جو کھانا شروع کردا نہیں. سرکار ہونا ہے وہ یتیم نے یہ نہ سمجھن کہ میں نے پروٹوکول کو نہیں دینا. ساڈا بطریہ یتیم ہے یہ نہ سمجھے کہ میری عزت پیار کو نہیں کردا. پہلے وہ نہ کھانا ہے میرے پتران بعد اچھ کھانا ہے. کوئی مائی دلال انج ہون کر سکتا ہے جے سمجھ آ جاوے کہ میرا یتیم بطریہ پہلے کھاوے تو میرے دیاں پتر بعد اچھ کھان. چاچیاں منندیاں ہی نہیں، میں نے کہڑا پتہ کوئی نہیں. وہاں دیا نے میتھو اندے کپڑے دوپ دے، میتھو اندے ٹکر پک دے، جنہ دائیو دے چھاڑ میتھو نو رکھیندہ وہ نہیں رکھ دیتا. چاچا بھی جو ڈردہ بولدہ بھی نہیں. یہ کون ہے؟ کھانا لگا پیا ہے اتے پیا ہے چنیا پیا بھوک لگی ہوئی ہے. نہ اممہ بولیے نہ ابا بولے ہے نہ پتریر بولے. شالا پتریر بھی انجی دیوڑ جوڑ سمجھ آ جائے. اے پتریر نے جانے مانا ہے پتریر نے جوڑ سمجھ آوے تا سبحان اللہ. اے بھی پتریر نے اے بھی چاچے دے نے جانے پتریر شریک ہندے نے
وہ تواڈے ہوندے نے، انہاں دے نہیں ہوندے جو سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. شالا پتریر مولا علی ورگے ہونے جو سمجھ آ جاوے تے، پھرا غازی عباس ورگے ہونے جو بھی سمجھ آ جاوے تے. دسترخوان چنیا پہ لیکن کوئی بندہ بھی کھانا اٹھاندا نہیں. سرکار آئے، پہلے سرکار پایا، بعد دوجیاں پایا. انہاں سانو ایک جملہ سمجھ آیا ہے، نسلی لوگاں دی پہچان آ ہوندی ہے جو نہ سمجھ آ جاوے تاکو سبحان. یہ چاچی دس دی پی کہ میں کون؟ خدا دی قسم ماواں دا خاندان تشکیل وچ بہت بڑا کردار ہوندا ہے. ایک چمڑی کمڑی ماں آ جاوے تے ساری نسل مجا چھڑ دیے، کرما والی اما آ جاوے پوری نسل نو رنگ لا جاندی جے سمجھ آ جاوے. کیسی اما ہے؟ میں جملہ دین لگا جیڑا سمجھ گیا. جس ماں دا پتر مولا علی ہوئے، اس ماں دا کیا مقام تا مرتبہ ہونا جی میرے برامان وانڈ آ جاوے. جس نے محمد مصطفیٰ نو لوڈا نال پالیا ہوئے، لوڈا نال ساڑھے نخرے صرف اممہ چاہین دی ہے. اممہ کو بغیر کوئی بندہ نخرے اٹھا سکتا. میں ممبر تے بیٹھ کے دس رہا ہوں، بندے بڑا پیار کر دیں، اممہ والی چاس نہیں ہوں. اسی آئے انہوں نے جناب بکرا منے، مرغا منے، ملائی بوٹی منے، تکا بوٹی منے، پتہ نہیں کی اگے انہیں در دیتا ہے. ممبر تے بیٹھ کے دس دا پیا اممہ جیڑا صد مار دی آئی نبیا اگاں کھا لے، او چاس نہیں ہوں دی جی سمجھ آ جاوے تاکو سبحان. اممہ ورگا ہوں دی کوئی نہیں. اممہ دا رنگت انداز ہی وکھرا ہوں دی جی سمجھ آ جاوے. جیڑا ماں دا دوبٹہ ہوں دی، جیڑی ہوں دی خوشبو ہوں دی نا جی سمجھ آ جاوے. پوری زندگی حلال جا نہیں بھول دی جی سمجھ آ جاوے تاکو سبحان. ماں دے دوبٹے دی خوشبو پوری زندگی پترانو یاد رہن دی. میں قسم دیندہ پیا ماں بڑا کردار ادا کر دی. میں جھوٹ بولا، اللہ تعالیٰ میں کلمہ نہ نصیب کرے. میری اماں میں ہون بھی سمجھ آئیں دی جی سمجھ آ جاوے تاکو سبحان. جھوٹے تے لعنت. ایک دن میں مدرسے نہ گیا، لیٹ ہو گئی، میں چھٹی کر لی کہ آج نہیں جانتا کل جاواں گا. وہ تشاری آ گئے. اور میں نے کو نہ پتا بھی نہ جان، میں چھٹی کیتی تھی. وہ ناراض ہوئے تو چھٹی کیوں کیتی؟ انہاں ڈانٹیا شاری چھٹی تو بڑا ناراض ہوندے سی بھی چھٹی مدرسے چوں نہیں کرنی. وہ میں انہوں نے ڈانٹیا تو میں رون لگ پیا، چھوٹا سی تے یہ گل سی 2002 دی کہ 3 دی. میں اندر ٹر گیا تو میں لیٹیا تو میں سو گیا. اتوں میں روندا رہا بھی میں نے لڑے نے. خواب وچ اماں آ گئی اور انہوں نے پتہ کی کیا سی، تیرا وڈا بھائی ہے، لڑنا نہیں جو نہ سمجھ آ جاوے تاکو سبحان. اللہ دی قسم چاہندہ پیا ماں رنگ ویکھ کے نہ لیا کرو، ماں ان دے ماں باپ دا کردار ویکھ لیا کرو. اللہ تعالیٰ بڑی نسل میں برکت اور خیر عطا فرمائے. اے اماں مولا علی دی، ایویں مولا علی نہیں جو وانڈ آ جاوے تے. ماں دا کردار تک ہے کہ پتر دیاں بیٹھے نے. انہوں نے کہا تسی بعد وچ کھانا ہے، پہلے میرے پتر محمد نے آ کے کھانا کھانا ہے. سرکار کھانا پانا انہاں مڑ کھانا. اور مولویہ نے لکھیا جب سرکار نہیں سی نہ ہوندے تے سالن تھوڑ جاندا ہے. سرکار شروع کر دیا ہے تے سارا دے نہ تھوڑدا جو نہ سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. اے کردار چاچی دا، اے کردار چاچی دا. انہاں پڑھ دیاں جوان کر دیتا، جوان کر دیتا. ہن سرکار ریٹرن کر رہے ہیں. ایک ہندہ بھی لگ دے کر دینے، اگلے نہیں کر دے. یہ دو میں گاری بڑی شان آلے ہے. حضور خود موجود نے، چاچی جان دا وصال ہو گیا. حضور فرماندے نے میں اپنی کمیز بھیجنا، اس وجہ میری چچی نو کفن دے آج. میں کی بھیجنا اپنی استعمال شدہ. جہانگیر انہیں میں تھام بنا دینا بے جا. میں تو انتہا سنا میں ایک بار بندے نے سمجھا لوا. ہون کی آ گیا بدلہ کی آ گیا. تو یہاں تو بھی نسلی بندے دھیان رکھ دیں تے بد نسلے دھیان رکھ دے. مڑ سرکار تو بڑی کندی اچھی نسل ہونی ہے. سرکار فرماندے نے میں کمیز بھیج رہا، اس وجہ میری چاچی نو کفن دینا. انہوں نے کہا جی ٹھیک ہے. عمر ادھر آؤ، خدا دا جملہ سمجھ جاؤ. بھائی جی بہ جاؤ.
بھائی جی بہ جاؤ. عمر آ کے سرکار کو فرما نال تو بندے لے لے جا کے علی دی امی دی قبر تو بنا. میں بڑے گل کی جے سمجھ آ جائے. قبر علی دی امی دی تے بنا دی حضرت عمر فاروق پہ نے. گلیا نبی ہے مولا علی کوڑ نے گلن ویندے پہ نے جے سمجھ آ جائے تے کسے بھی اعتراض کیتا. انہاں قبر بنائی سرکار کفن دیتا جنازہ اٹھوایا قبرستان لے گئے. قبرستان لے گئے. سرکار قبر خود پہلے اتر گئے. قبر بنی پئی ہے سرکار اتر گئے قبر دے وچ. سرکار قبر وچ لمیاں پے گئے. ہن نبوت دا اعلان کر چکے ہے. ہن نبوت دا اعلان کر چکے ہوئے ہے. ہن سامنے سارے مرید صحابہ کھلوتے سی. سرکار قبر دے وچ لیٹ گئے. سرکار قبر دے وچ اے اس چیز دا بدلہ ہے جو انہیں سمجھ آ جائے. آنے نسلی بندے یاد رکھ دینے دینا. اے سرکار دا انداز ویکھو. سرکار قبر وچ لیٹ گئے. اے حسین دی دادی ہے جو انہیں سمجھ آ جائے. اے پاک حسین دی کیے دادی تو مولا علی دی اماں سرکار قبر وچ لیٹ گئے. اور صحابہ مڑ پوچھیا سرکار ایڈا پیار کر دیو. یہ حدیث پاک ہے سرکار ایڈا ڈاڈا پیار کر دیو. کیوں کر دیو؟ تہاڈی تے چاچی لگ دی ہے. سرکار کے چاچی نہیں ہے میری ماں تو بھی بعد میرے نے ماں ورگا پیار کیتا جے سمجھ آ جائے. اس اماں تو بعد میرے نے اماں ورگا پیار کیتا ہے. اور سرکار دے جملے نے اے خود بھکھی دے نے مینوں دیتا ہے. خود بھکھی رہ کے مینوں دیتا ہے. سرکار نے الفاظ بولے نے اس نے بھکھیاں خود نے بھکھیاں رکھے ہے لیکن مینوں اس نے کھانا دیتا ہے. خود سوئیے زمین تو میرے سے بستر دیتا ہے. اے میری ماں ورگا میرے نے پیار کر دیا. سرکار قبر وچ لیٹ گئے اور سرکار انج کیتا مولا میری وجہ تو میرے تو گزرے پہلے سارے نبیاں دی وجہ تو میری چاچی نو جنت عطا فرما جے سمجھ آ جاوے تاک سبحان اللہ. سرکار ایویں بھی کہہ چھڑتے نا کام ہو جانا ہے. جیڑا اشارہ کرے تو قبلہ بدل چڑھتا ہے. وہ نہیں تو بولنا پونا. قبر دے وچ بھی لیٹ گئے جتھے نبی لیٹ جاوے. سرکار قبر وچ لیٹ گئے مولا میری وجہ تو مجھ سے گزرے پہلے تمام انبیاء کی وجہ سے میری اس ماں کو جنت عطا فرما. دفن کیتا قبر وچ اترے دفن کیتا مٹی پائی دعا کیتی. سرکار چلے گئے. سانو سبق مل گئے لگدیاں وچ کیویں رہنا چاہیے. لگدیاں نال کیویں رہنا چاہیے. اے سانو نبی تے نبی دے گھرانے سکھا گئے جو سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. الحمدللہ سنیا نے اس گل تو سبق عقیدہ نوٹ کر لیا. لگدے ایسے ہونے چاہیے نے محمد مصطفیٰ دے غلامی ایسے ہونے چاہیے نے. آواز صاف آ. اللہ ذوق اور برکت عطا فرمائے. انہاں پیار کیتا سرکار بدے ڈبل پیار کیتا ہے. تاں سنی بول کے آندہ پہ نبی کا گھرانہ بڑی شان والا. نبی مٹھا مٹھا بولو اللہ تعالیٰ برکت عطا فرمائے گا. میرے مولا میرے بھائیوں نے ذوق اور برکت عطا فرما. سنی قیامت اعلان کر کے اندر رہے گا نبی کا گھرانہ بڑی شان والا. نبی کا سارے بولو اللہ تعالیٰ ایتھے جملے پکان دی توفیق عطا فرمائے. اوتھے جا کے سنان دی توفیق عطا فرمائے. سرکار سامنے ہون گے دساں کہ مولا تیرے غلاماں تیری آل دے حکمدار رہے ہیں پنڈ بہ کے آندے رہے ہیں نبی کا گھرانہ بڑی شان والا. نبی میں کو منجی لائی ہوئی ہے کہ سارے میرے جا کے ٹرانسفر کر دے پائے. جاگ لے آؤ دوجہ جاگ بھی لے آؤ. شاعری منجی کو نہیں لائی ہوئی. تقریر خراب کر چھڑ دے میرے گل کروا کو سبحان اللہ. انہاں سارے جا کے لاس کرتے ہوئے شاعری جو میں نوڑا ہے. شاعری جل جاتے ہیں گرمی کو نہیں مسئلہ کو سبحان اللہ.
اللہ ذوقر برکت عطا فرمائے. نبی کا گھرانہ نبی کا گھرانہ. تو یہ درسیں جو پتہ کیڑے بچے باڑے ہونے نے جنہوں دا ماں پیو کو نہیں ہوتا. وہ باڑے بچے درسیں چوں جنہوں دا ماں پیو مر جائے درسیں چھڑے ہوتے ہیں. یہ جی رکھ لو جی ماں پیو مر گیا. میرا جو اپنا مدرسہ ہے تو میں نے پتا ہے بھی سب تو باڑے انج دے اندہ جی اماں ابا کو نہیں تسی رکھ لو. وہ شو دے پڑھتے پڑھ جاندے مڑ کے لگ جاندے تے مڑ انہاں دا روڑا مک جاندا ہے. اتن تک کوئی نہیں رکھدا. صدقے جاواں سرکار دے گھرانے تے پہلے سرکار پانا ہے میرے پتراں بعد وچ پانا ہے جے سمجھ آ جاوے. اللہ نے اس مائی دا ملک کو نہیں پایا. بڑیاں بڑیاں آئیاں تے گئیاں گل مک جاندی ہے. اس مائی دی پتہ کیڑی گل ٹردی پئی ہے. میں اس مائی دی اولاد نہ جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. پیر میر علی شاہ صاحب اس مائی دی اولاد ہے جن سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. پیر سیال اس مائی دی اولاد ہے جن سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. غوث پاک داتا صاحب یہ سارے اس مائی دی اولاد نے. مائی نو اللہ تعالیٰ نے شرف عطا فرمائے. تو یاد لوڑ کتنے تیری اولاد قیامت تک نام اور برکت عطا فرماؤں گا جو سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. میں لگتا تو سمجھ کو نہیں ہوتی پئی. میں نے بھی لگتا ہے نا بھی آواز نہیں دوڑ کر صحیح جا رہی. مائی پایا مول مائی پایا تو میں تیرے محبوب دے لوڈ اٹھاواں. پتہ بدلے کی آیا ہر پنڈ میں تیری نسل ہوگی. ہر پنڈ میں تیری کی ہوئے گی اتنی بابرکت مائی سے جو سمجھ آ جائے تاکو سبحان اللہ. حسین تے حسن دی دادی ہے. حسین تے حسن دی مولا علی دی امی ہے. زہرا پاک دی ساس سے ناڑے چاچی ہے جو سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. حضور دی چاچی زہرا پاک دی ساس سے مولا دی اما ہے. حسین تے حسن دی دادی تے جتنے جاگت شاہ نے جتنے جاگت شاہ نے سارے شاہ دی دادی ہے جو نے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. زہرا پاک تمام ساداتی امی نے. زہرا پاک تمام ساداتی کون نے امی نے. ختیجہ پاک تمام ساداتی نانی نے. اے مولا علی دی اماں تمام ساداتی داتی ہے جو سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. سنیاں نو گلہ سن کے بڑا ڈاٹا چاہ چڑھتا ہے. تاں سنی لان کر کے آندے راندے نے نبی کا گھرانہ بڑی شان والا. نبی کا جیڑا نہ بولے شاللہ تھانے جا کے بولے اللہ اکبر. جڑا اتھے بولے نجف جا کے آکھے مدینے جا کے آکھے میرے مولا میں پنڈ بے کے تریال دے قصیدے کے اندار رہا تے بول بول کے اندار رہا نبی کا گھرانہ میرا بھائیا میرا بابا جملہ پکا لوے. صبح پٹھے وڈے نالے مالدہ کم کرے نالے پٹھا مٹھا بول کے اندر روے. نبی کا گھرانہ بڑی شان والا. نبی کا ہے یہ آستانہ بڑی شان والا. ہے یہ آستانہ اسی مان لیا. ایسا مان لیا نبی کا گھرانہ بڑی شان والا ہے. یہ آستانہ بڑی شان والا ہے. پتہ صحابہ کے لئے مندے ہیں. حضور دنیا تو زہری پردہ فرما گئے. مہمان آئے اور نہ پوچھا بھی نبی کی میں دے آئے. نبی اج ویسے پوچھنے ابھی اللہ مڑ تو وڈے پیر ویکھے ہوئے وہ کیویں دے آئے. مڑگلا دسدا ہے بھائی میں تا ویکھے آئے کیا ہی انہاں دی بات آئی انج پگڑی بن دیا دس دے نو دس دیو نا میں ویکھے نا میں دسنا کیویں دے آئے. پرانے پوچھنا بھی نبی کیویں دے آئے. صحابہ پتہ کی کر دے آئے انہاں نے اگاؤ دن دس کے کیویں دے آئے. نال لینا مولا علی دے بوئے تے آ جا
کھڑکانا مولا علی ہونا کسی نے فرمایا حسین تے حسن ذرا باہر گلیا جائے دوواں براواں انہاں نوں سامنے کھلونا صحابہ فرمان دیا دوویں برا تک لو محمد مصطفیٰ دی مکمل فوٹو کاپی نے جو سمجھ آ جاوے تاکو سبحان اللہ جوڑی رل کے کھلے جے زہرا دی تصویر نبی دی بن دی نبی نہیں نبی دی اولاد نبی دی شکل دی فوٹو کاپی پر نبی ورگی بوڑ بھی نہیں جے سمجھ آ جاوے جیڑے حسن پاک دا چہرہ سی نا پنجابی ہوندی ہے تسی آندے ہو آدھا تسی جسے بابے بول دے ہمیں تقریر کا بنا جسے بابے بول دے تسی آندے پیر دی چڑھتل بڑی ہے آج جسے ہوندے نا پگڑی تو تسی آندے جی بابا خادم حسین جو آئے دل ویک خوش ہوندا یا نا دل ویک کی ہوندا یا خوش ہوندا یا جے خادم حسین تکیے تے دل خوش ہوندا یا جدو پاک حسین آپ تکڑے نے حسن سونے بڑے آئے مولا علی دے پوری نسل وچوں حسن ورگا کوئی نہ آیا حسن اتنے زیادہ خوبصورت حسن بہت زیادہ سونے آئے اور صحابہ فرماندے نے اور حضرت ابو ہریرہ دی حدیث سے پاک ہے ہن جنوں جملہ سمجھ گیا انہوں میرا سلام ہے آپ فرماندے نے جو حسن تکدا سی تے میرا رونا نکل جاندا ہے ایڈا مینوں سونا لگدا ہے جدو بڑا پیار ہوئے بندہ ویکھ کے مر جاتا ہے بھی حال ہوئے میں ماری جاواں میرا یار کڈا سونا ہے ابو ہریرہ فرماندے نے مین حسن انج لگدے ہے دنیا اور دسنا ہے سنیا اور دسنا ابو ہریرہ فرماندے نے حسن ویکھ کے میں رو پوندا سی مین ایڈے پیارے لگدے ہیں ایک دے قریب ہوئے نا کہ فرماندے نے حسن انہاں کہ جی فرمایا میرا ایک دل ہے انہاں کہ کی جتھوں نبی چمدا سی میں تانوں اوتھوں چمنا ہے یہ منکر نے منکر تا ویندے بھی نہیں ہوندے پروں جاؤ شان تسی کی کریے اج ہے نہیں تے جبانڈا آ جاوے تے شان تے سن کی لگے صحابہ ہیں جنہاں آندے سن لگے سانو لگے حسن فرماندے نے ابو ہریرہ فرمایا حسن انہاں کہ جی اوتھوں چمنا جی تو نبی چمدے انہاں نے کتھوں انہاں کہ نبی ایتھوں نہیں چمدے نکے بچے نہیں ہوندے او مڑا سی چہنے آن منہ چمنے مڑ دون چمنے مڑ ایتھوں مڑا منہ دوتے ایتھے کر کے نہ لینے جان کے نہ کہ لینے تو بچے بھی ہس دے نے ہن حضور انج کردے سی حسن نال تے مسیح دے وچ صحابہ دے سامنے کردے ہیں اونوں نہ ویکھے تو نہ کہ اوتھوں چمنا جدوں حضور چمدے ہیں اور نہ کہ چم لو او یاندے پراں جائے تینوں میں چمنے تو ہیں کہ میرا پراں ہو جا اور نہ کہ آ جاؤ حسن نے جبہ ہٹایا شریف پردے تو پرڑا حصہ ہے نا انہاں کہ تو چم لو ابو ہریرہ حسن پاک نے تو چم دے پہ اور دنیا نے سمجھائیں دے پہلے نبی کا گھرانہ بڑی شان میں قسم چاہنا جب میں جملے پڑھنا میرا دل رون دے اور میں خود بھی رو پونا بھی وہ کس درجے پیار کر دے ہے جدو اسی حسنوں تک دے سن رونا نکل جانا بھی ایڈا سونا نبی دا پتر ہے جو سمجھ آ جائے حسن سونے بڑے ہے اور صحابہ کہیں جو مسیحتے وڑ دے نا مسیح نو حسن لگ جاندہ ہے سنگار سی میرے نبی دے دین دا جے سمجھ آ جائے دا نام حسن مجتبہ ہے حسن مجتبہ امام عرش مقام امام حسن مجتبہ آپ مولا علی دے خاندان دا سنگار نے آپ خاندان دا کی نے سنگار آپ گلی وچ کھیڑ دے پئے کی کرتے پئے کھیڑ دے پئے اور مسیح دے سامنے کھیڑ دے پئے مسیح تو نکلے مولا علی حضرت ابو بکر صدیق کٹھے مسیح تو نکلے مولا علی مسیحتے ہوندے آئے مولا دی مسیحت آئی مولا دی کی آئی مولا ہوندے رہے نے مسیحتے شہید بھی مسیحتے ہی ہوندے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ مولا مسیحت دی چونڈ چھڑی مولا دے پترہ مسیحتاں دی چونڈ چھڑی تو جڑے کرمالے ہونا آئے ہوئے نے انہاں بڑھنگی کدی نے سمجھ آ جاوے سبحان اللہ چنگی لینڈ تے چڑھے ہوئے مولا مسیح تو نکلے اور کتاب سنیاں دی نہیں کتاب پتریران دی کنہ دیئے پتریران دی پتریر سمجھ آ گئے پتریران دی کتاب ہے کشف الغمہ ان دے وچ لکھیا ہے ابو بکر تے مولا علی مسیح تو نکلے سامنے حسن کھیڑ دے پہ
سامنے حسن ایک حسن دوجا نبی دا پتر تریجا آل بیت صدیق فرمانے نے جانے من آ جاؤ انہوں نے کیا چالو ساڑھے بچے سارے حال نہیں جاندے سبحان اللہ نہیں میں سمجھانا آیا سمجھ آگئی ہے اور آوے نا وہ تو کیوں آنا ہے میں مسئلہ سمجھانا ہے سارے حال نہیں جاندے حسیب کی دے حسیب ہے کہ کوئی نہ حسیب ہے تو کوئی نہیں لگتا کہ تو گھر ٹور گئے کہ سوں گے اچھا ٹھیک ہے آکو سبحان اللہ یہ بال آیا نہیں میں تے ملدا بھی رہا جی گھر ملدا بھی رہا چمدا بھی رہا لیکن ہونا آیا نہیں اندہ جاکا لتھا اندہ جاکا جے لتھا انہیں میرا پتہ ہے میں نے پیاندہ خوشبو بڑی لائی ہوئی ہے تو سمجھ آ رہی ہے لیکن میرا لایا آجے جاکا لتھا ہونڈ اتھے آ اور نے کہا آگرہ کدی چاہلو جاکے لتھے آجے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ چاہیا چاہ کے موٹیاں تے دار لیا کتھے دار لیا موٹیاں تے دار لیا ہویا آلوے جے سمجھ آ جاوے تھے پتر علی دائے موٹے صدیق اکبر دینے جو سمجھ آ جاوے تاکو سبحان اللہ میں صدقے تے قربان جاواں انہا موٹیاں تو جو سمجھ آ جاوے تھے صدقے تے قربان جاواں انہا موٹیاں تو جتھے کدی نبی دی آل باندھگے جو سمجھ آ جاوے تاکو سبحان اللہ سان کو آکے نا موٹے تے با یا میں نے کو آکے تو میں کوئی بڑا تو میں ڈیگ چھڑ گیا تو میں نو ڈیگ چھڑنا ہے سچی گل دسیا جی جدو ہوئے نا پیار بندہ اندہ یہ سے نہیں ڈیگنا باویں مار بھی گیا موڈی ابو بکر دے کدے نبی بہ گئے کدے نبی دی آل بہ گئی ہے تین وجہ سمجھ نہیں رلی جدو ابو حسن بیٹھے نا وہ روڑ ہی جائے اس نے روڑ کی میں آیا سیدھا آیا تو جدو نبی بیٹھے اسے پتا روڑ کی میں دایا اینجے جانا سوکھا ہوں گئے یہ جو اتاں چڑھنا ہوئے پوڑیاں تو مڑ پوڑیاں بھی نہیں اے میں اتاں چڑھنا آیا سرکار موٹے تیت میں بکر چاہے ہوئے ہیں ایتھے جملہ تقریر ہوگی جو سمجھ آ جاوے بندہ ان سیدھا جاندہ پہ ہوئے نا موڑ بھی اتے ہاتھ رکھ دے سر دے بھی میں ڈگا نا سر تکی رکھ دے ہاتھ کے میں ڈگا نا تو یہ چڑھنا کہ اوکھی تھاتے ہوئے جیتے بیلنس بھی صحیح راندہ نہ ہوئے بندہ مڑ کڈا پیڈا پھندہ ہونے اینجی بھی جانا ہوئے نا تو پترہ بھی ہوئے پھر بھی بندہ اترے نے پھاد لیندہ ہے بھی میں ڈگا نا تو جی اینجی چڑھنا ہوئے خطرہ بھی مگر ہوئے بلکہ اعلان ہوندہ پہ آیا جیڑا پتہ دسے گا 100 رتے اٹھ دیواں گے جیڑا دسے سرکار کچھے نے 100 رتے اٹھ دیواں گے ادھر اعلان دے پہنے ادھر صدیق نبی نے موٹے تب آیا ہے صدقے تو قربان جاواں اعتماد تے جے سمجھ آ جاوے فرمایا تیرے میں لے چل پاڑتے پاڑ نیڑے ہی سی دور کو نہیں اڈا خیر تو اتے چڑھ دے پہنے انہوں تسی محسوس کرو میں ایکشن دینا بھی سرکار کی میں بیٹھے جی سرکار ہی جائے موڈے لتا مبارک ایتھے آئیاں تو سرکار دا ایسا سارا ایتھے سی ہاں تو صدیق دے سر دے اتے آئے صدیق دا حضور دے قدمہ اتے آئے جو انہیں سمجھ آ جاوے انشاءاللہ تینوں پیار ہو گئے آخ آمین
मुड़ दिन लगे कदर भी यार नाल प्यार करने का तरीका कि उन्हें बंदा ठरदा कि जे समझ आ जाए मुहब्बत होवे ना मुहब्बत होवे बंदा यार वेख के तो पूरे जिस्म के अंदर करंट आउंदा है उनका साह रुकता है कि मेरे सामने मेरा यार आ गया सामने आवे तो करंट लगता है साह रुक जाता है जो बंदे ने मोढ़े उत्ते पाया हो सरकार की रखे ने दोवें सिर तो की रखे ने हाथ नबी तक चढ़े किबला तब्दील हो जाता जिस दे सिर ते नबी दोवें हाथ च रखे और वो नबी दोवें पैर फड़ लवे मुड़ चढ़ते भी यही पे हो सरकार वेखी हुई है सौखा चढ़ींदा तो सरकार तो बड़ा औखा चढ़ मैं गया सी जोर टैग इन्हां दी अम्मी मेरे नाल आई हसीब होरां दी अम्मी साडे नाल उमरे ते गए जिसले मैं चढ़िया साढ़े घर तो भी साढ़े नाल दी औरतां सारियां कट्ठियां मेरे नाल गईयां सी उमरे ते असी गए जोर दा टाइम सी उपर पड़े ते मगरब दी अज़ानां हो रही सी दो बंदे मैंने इदू फदे आए ते दो इदू थरमास चाह दे नाल बोतलां नाल ते मुड़ भी गोडे लत्तां रह गई मेरे को वीडियो भी सारे साथ चलते मेरे को वीडियो भी पसीनी सर्दियों में सर्दियों की हो गया पसीने तो सारे जे छिकते पे है मुड़ भी पसीनी अजे सड़क भी कुछ बन गई मुड़ भी पसीनो पसीनी तो सारा इतना टाइम लग गया जिसले सिद्दीक चढ़िया आया उसले राह बने हुए कोई ना ते खतरे भी आए सदके जावा तो कुर्बान जावा जो समझ आ जाए ऐलान हो गया मक्के जेड़ा पता दसे 100 उठ देवांगे वो भी रत्ते वो बड़े महंगे होंगे ने जिस इंटरेस्ट है ना नैट से वेखे अरब उठा ना मुकाबला होंगे और वो खरबा तो महंगे होंगे ने जो हम उठने जो समझ आ जाए उस 100 उठ देवांगे उस दौर का रत्ता वो भी जो पता दसे हुण जुमला है इतने दिल ठर जाना जो सुनिया वाला दिल होया ते पूरे मक्के के अंदर एक घर नूं पता है नबी कित्थे पूरे पिंड दे विचों एक घर नूं पता है भी नबी कित्थे पता लगन दिता अजे कच्चे अजे समझ आ जाए जे कच्चे होंदे तो इत्थे रोला मुक जाना आया भी फदा छड़ो तो बात खत्म उन्हें कहा सुनिया नहीं है जिथे नहीं ना जे समझ आ जाए दुनिया ने की पता यारी क्यों है यारी आज समझ आ जाए तो यारी की होंगी दीन भी पता आया बीवी नूं भी पता आया पुत्रां नूं भी पता आया नौकरां नूं भी पता आया नौकरां नूं भी पर काफन पता लगने दिता ऐसे नहीं वफादार जो समझ आ जाए रोजाना रोटी भी गलते आए उत्थे राती दुध भी पता लगन दिता अजे कच्चे आए अभी चरोकड़े फदा जो साडा को चरोकड़े फदा छड़ी दें जो साडा दौर तुहानूं पता ही जिवें फदाई दा भी उत्थे है कोई देवे ना 500 तो बंदे का पता 10 छड़ने एड्डी असी चबल उन्हें सुनिया 100 उठ की शैन ये दिल भी तुम्हारा है ये जान भी तुम्हारी है एक शेर पंजाबी का मैं अक्सर बोलना भी गुलाम फरीदा मैं सारी तेरी तेन वजह ही तबार नहीं आया मेरे पुत्रां नूं पता है मेरे गुलामां नूं पता है पर सुनिया गल नहीं निकली मैं सारी तेरी तेन वजह ही तबार नहीं आया पता लगन दिता 2-3 दिन रोजाना घरों लंगर भी जाता आया दुध भी पता लगन दिता कच्चे आए एडे डाढे पक्के है जी समझ आ जाए ताको सुभान अल्लाह इस पक का यकीन आया तो उन्हें कहा आ जाओ तो उन्हें कही आ जाओ इत्थे बा लिया लैके जाते पे ने ते नाले तकते ने हसन वाल नाले हसते ने ते फरमांदे ने अली तू तकते पे क्यों हसदा पिया नाल वेख के उन्हें कहा तकदा पिया पर वजह को नहीं पता उन्हें आख्या तकना तो मैनू अपना नबी मुहम्मद अरबी याद आ जाता ये हसन मेरा नबी वर्गा ने तकना मैनू मुर्शद जाना मैंने तां चुमना पिया मैनू अपना नबी याद आ जाता है ओडियां तो भाया है लैके टुरदे पे ने दुनिया तकदी पई है ते ठरदी पई
الحمدللہ سنی بھی ٹھردے پینے تے سنی ماں دقیدہ دے کے آندے پینے دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بیادار ہے سارے بولو اللہ تعالیٰ برکت عطا فرمائے گا دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بیادار ہے سارے بولو اللہ تعالیٰ برکت عطا فرمائے گا دل وچ رکھ کے پیارے علی دے اللہ ذوکر برکت عطا فرمائے دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بیادار سارے بولو دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بیادار اللہ تعالیٰ ذوکر برکت عطا فرمائے دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بیادار علی امام منستو منم غلام علی ہزار جان گرامی فدا و نام علی دل وچ رکھ کے پیارے علی ایتھے پکینا ہے قیامت نو اسی مول سامنے کھلو کے سنینا ہے ایتھے پکینا ہے دیں قیامت دے سامنے اپنے نبی دے کھلو کے یہ جملہ نبی پاک نو سنینا ہے کہ مولا اشت مسیح تے آندے رہے مڑے تو تیرے سامنے آ گئے الحمدللہ سنیا دا آل نبی دا نام سن کے سینہ چھردار آندے تے سنی بول بول کے اندار آندے دل وچ رکھ کے پیارے علی دے کنڈیاں چین دیا تیری ساں کون کرے میرے پیر حسین دیا دل وچ رکھ کے پیارے دوبارہ جملہ سنو کنڈیاں چین دیا کنڈیاں انجالیاں نہیں وہ زنجیری آلیاں کنڈیاں چین دیاں ریسہ کون کرے میرے پیر حسین دیاں این بابو کرمالے جڑے ہیں کڑمے نے او نایا انجدہ او نایا انجدہ ماں کھا پیچھلی عمری کوئی تا دھیان قبر دا کر لے جوان ڈا جا انجدہ بان علی دے نبی دے ڈھولے جوڑ سانتا سا جی پڑھا ڈیرے تبے کے ڈھولے جوڑ پتہ لگے غلام ہے جی سمجھ آ جاوے حضور جنگ تے جا رہے سن حدیث بخاری دے اندر ہے جنگ تے جا رہے سن مگر کسے نا حضور دا مائیہ پڑے نات نہیں ان شیدہ کا مطلب سرکار دا مائیہ جا بولیا جی میں ایسی آقی دے بھئی تیبہ والمو مائیہ ایک سونا تو لگنے دوجہ پھر بھی تو مائیہ اس مائیہ جا پڑیا سرکار ہمیں مگر کون پڑھتا پہ انہیں کہا جی فلانا سی آپ بھی ہے فرمایا آگاں لے آؤ آگاں نہیں جوڑیا کر نبی دے جے سمجھ آ جائے آگاں لے آؤ لے آندہ تو آندہ پہ جی فرمایا میرا اٹھ باؤ اپنا بایا سرکار تھلے لے آئے اندہ بھی بایا فرمایا تھلے آئے جو سارے فوجی بہ گئے ساری فوج بہیں تو بہ گئے سرکار کہندے نے اٹھے تو اٹھیا فرمایا ہونے تو میری اٹھ دے اٹھے بو میری اٹھ دے اٹھے بو اٹھ دے بو پتہ ہی اٹھ دا کی مقام ہے سرکار ایک دے لٹھے نا کسے تھان سے انہاں وانا سمجھ دے ہو رسے سیابہ ڈلے کیتے یہ اٹھ بے جاوے جدو سرکار اٹھن لگے نا سیابی بالی کا رسے ٹیٹ کیتے رسے وانے دے کی کیتے ٹیٹ کیتے سرکار فرماندے نے کہیں کیتے ہیں جی میں کیتے ہیں فرمایا تو جنتی ہیں تو کون ہے جیڑا رسیاں نہ پت دے او جنتی ہے جیڑا اتے سارا باندھا اتے با لیا فرمایا ہونے تو پڑھ ایتھے بے کہ میں سننا ہے سرکار چادر انج کر لی
इंज करना भी सुन्नत है, जो हुण समझ आ जाए तक सुभान अल्लाह। फरमा हुण उत्थे बह के तू पढ़, इत्थे बह के मैं सुनना है। एडा उच्चा काम है जिहड़ा तुहानूं मैं आंदा मेरे बाबे अब डेरे ते बह के सरकार दे गीत जोड़िया कर, मट्ठा मट्ठा बोल के आखे कर मेरे मौला मैनू अपनी मुहब्बत का कुछ कतरा ता फरमा, ताकि मेरे दिल में तेरा प्यारा मैं तेरे कीते तराने गांदा रवां ते मैं बोल बोल के आंदा रवां। दिल विच रख के प्यारे अली दे बच्चियां दा बन जाता बेअदारे, कुंडियां चैन दिया तेरी सा कौन करे, मेरे पीर हुसैन दिया दिल विच रख के बन जाता बेअदारे। सोने दा किलवाया ते पाकां दा नां सुन के ठर वैंदा दिल माया, दिल विच रख के प्यारे जेड़ा मट्ठा बोले शाला सारी जिंदगी मट्ठा बोले, जेड़ा उच्चा बोले करबला जाके आखे मेरे मौला मैं पिंड बह के आंदा रहा, दिल विच रख के प्यारे अली दे वेखी सारी खलकत तेरी हो जासी, वेखी सारी खलकत तेरी हो जासी, बनते सही एक वारे अली दे बच्चियां दा बन जाता रब दे पाक कुरान गवाइयां दितियां ने, रब दे पाक कुरान गवाइयां दितियां ने, ऐसा है घर पारे अली दे बच्चियां दा बन जाता दिल में रख ले प्यार अली दे बन जाता बेदार अली दे घर है हजरत अबू बकर सिद्दीक, घर है अबू बकर बुआ की लगी हुई है। उमर आ गए, कुंडी लत्ती, वेट किया, फिर खड़काया, कुंडी लत्ती नहीं, वेट किया, फिर खड़काया, कुंडी लत्ती नहीं, घंटा अद्धा हो गया। अबू बकर आए, कुंडी खोली, उमर फरमाते ने किस टाइम दा खड़का रहे हो, कुंडी क्यों नहीं सी खोल रहे? उन्हें आख्या तैਨੂੰ नहीं पता मेरे घर पीर आए हुए, मेरे घर की आए हुए है दौरे अबू बकर सिद्दीक दा, मेरे घर कौन आए हुए ने? पीर आए ने। उन्हें आख्या केड़े पीर? उन्हें एक हसन आया है, दूजा हुसैन आया है, तीजा अब्दुल्ला बिन जाफर तैयार ज़ैनब पाक दे शौहर आए उन्हें जो समझ आ जाए ताको सुभान। तो ना कि मैं को डकना आया, कुंडी क्यों खोली, मैं को डकना आया? उन्हें आख्या वो रोड़ा नहीं डकण दा, शाला किसी मुरीद नूं पीर दे प्यार दी वंड आवे, मेरा दिल ना करदा कोई और आवे उन्हां दे नाल बह जावे, खाना मुड़ भी वाधू आया, मेरा दिल करदा पहले मेरे पीर रजन, बाकी मुल्क बाद विच। तो समझ आई है प्यार दी? सुभान अल्लाह। चिड़दे फिरदे ने मैं बड़ा मनना, मका तू ढेर घाटे ते इत्थों मुल्कां जाके मनिया जे समझ आ जावे, कुंडियां दे के सियाबा रजांदे नबी दी आल नूं जुड़ समझ आ जावे ताको सुभान। कुंडियां दे के असीं भी दे जदों बरियां ने पता भी दे छड़ने, असीं भी की दिंदे आ खालड़ पक्का पिया होवे ना और बोर्ड भी बढ़िया पिया, तो कोई बंदा आ जावे अद्धा घंटा खाना लेट हो जाता भी ये जा लवे, बेशक बेशक ये जा लवे ते मुड़ एडे सीरियस हो जाते ना भी अगला मजबूर तो सब बोलता भी मैं जान लगता जो बोलते ही अगो मेरे नाल नहीं, खाना पिया होवे ना तो कोई आ जाए जिन्होंने खवेड़ा ना होवे मुड़ सारे हैं जी भी ये तू
اور وہ سمجھ جاتا ہے، لیکن کچھ بڑے کوئی نہ وہ مڑ بھی چڑ چڑھ دے، وہ آتے جڑا مرضی کل وہی جانے، وہ آئی کھان تے ہوتے، وہ اٹھ دے بڑے مجبورنا دے لیا ہو یار اگر جڑا ہونا ہے اگر لیا ہو، بڑوں بھی کھا لیندہ ہے تو ٹور جاندے، تو یہ نہیں نہیں ہونا چاہیے، بندے کرانٹ ہونی چاہیے، بندے غیرت مند ہونا چاہیے، جتھے نہ سکتے اتھے نہیں جانا چاہیے، یہی ایمان ہے، یہی غیرت ہے، یہی دین ہے کہ بندہ ہر تھا تے پتھلا مرے تو اسی جتھے جیسے حلدہ ہی نہیں بے اتھے انہیں کھانا ہونا ہے، اللہ سانی دہتا عطا فرمائے۔ انہوں نے کہا میں کو منع کروں، انہوں نے کہا منع نہیں، میں اندہ پیر راج لینا، انہوں نے ناڑ با لینا ہے، تو میں اندہ بھی پیر کلے راج مڑبول کھنپا سے کھواما گے، ایسے وہ لوگ ہیں جیسا سمجھ آ جائے، حسین گھوڑے تو بیٹھے مکہ مدینے دا بازار ہے، حسین گھوڑے جا رہے صحابہ پھینک بے کے کھانا کھا رہے، کتے بے تھی وہیں تے زمین تے، انہاں سرکار آ جاؤ، انہاں کیا آ جانے کربلا تو پہلے حسین مولوی نہیں پڑھ دے، وہ سارا صحابہ نہ آیا جو سمجھ آ جائے، وہ سارا صحابہ نہ آیا، وہ تاں نہیں پڑھتی، وہ صحابہ دے نال تھی سارا پہلا پڑھتے ہی نہیں، آگاں جانتے نہیں، حسین گھوڑے تو لے آئے تو نال بے کے کھان لگ پہ، نال بے کے کی کرنے لگ پہ کھان لگ پہ، جدو کھا لیا نا سرکار دعا فرمائی جان لگے، فرماندے نے سنگیو، انہوں نے کہا جی، فرمایا ایک میری بھی دعوت ان قبول کر لو، انہوں نے کہا پاک کاؤں کی دانا کوئی نہیں سمجھ جائے، کوئی جڑی کیتی کدن اودن جی آ جاوانگے، گھر علی دے تے بیڑا حسین آڑا ہے، لنگر چول تے پتہ ہے نبی دے صحابہ واسطے پکدا پہ، لنگر پکیا صحابہ کھان آئے، حسین صحابہ نے کھوایا، میں کو حسین نے صحابہ نے منوایا جو سمجھ آ جاوے، حسین لنگر انہوں دا پکایا، اپنے گھر با کے کھوایا، جدو کھا کے گئے ہونگے کی آندے ہونگے، الحمدللہ کھانا کھا کے اپنے گھرہ والے جاندے ہونگے، میرا دل کہندہ بول کے آندے ہونگے، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا سارے بولو دیتے اینڈ کر دئیے، نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آستان اللہ سونا محبت اور پیار دے وما علیہ الا البلاغ المبین۔